برادر اللہ ذوالجلال دے قرآن دا فیصلہ ہے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہ جناب ابو ہریرہ دنیا دا سفر مقارن موت و حیات دی کشمکش دے اندر نے انج لگدا پیا کہ جویں موت دا ویلا قریب آ گیا ہے تے جناب ابو ہریرہ میرے نبی دا صحابی روئی جا رہا ہے تے بیوی کول بیٹھی ہے کہن لگی سرتاج کیوں روئی جا رہے ہو کتے موت تو ڈر دیاں رون لگ پے ہو تسی تے او نبی پاک دے صحابی ہو تو انو دے اللہ دے نبی نے جنتی آکھے آئے تے والا جنو آمنہ دا لال جنتی کہہ دے وے او دے جنتی ہون وچ کی شک ہو سکدا ہے تے کی ہو گئے موت تو ڈر دیاں کیوں روئی جا رہے ہو تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے انج اپنی بیوی دے چہرے تے نظراں گڈیاں تے روندیاں فرمان لگے کرما والیے میں موت تو ڈردا تے نہیں رو رہا اے تے مینوں پتہ مرنا ہی مرنا ہے اللہ دے دربار وچ پیش ہونا ہے اچھا سرتاج پھر کیوں روئی جا رہے ہو کیوں روئی جا رہے ہو تے فرماندے نے میری بیگم اصل گل میں جس سفر تے جا رہا ہاں یہ سفر بڑا لمبا ہے تے سفر دا زیادہ راہ نیکیاں تھوڑیاں نے سفر لمبا ہے سفر دا زیادہ راہ نیکیاں تھوڑیاں نے میں ڈرنا کہ اللہ دے دربار وچ میں جانا ہے پتہ نہیں میرا انجام جنت ہوئے گا یا جہنم ہوئے گا یار نبی پاک دا صحابی ہے بھی جنتی ہے لیکن انہوں اینا فکر لگا ہے کہ پتہ نہیں موت بعد انجام کی ہوئے گا انجام جنت ہوئے گا یا انجام جہنم ہوئے گا میرے بھائی میرے برادر یار نے صاحب میرے مالک دائنا جیڑا بھی دنیا تے آیا بلاخر انہیں دنیا تو جا گئی رہنا ہے یارے تے آم میری تو اڈی گال نہیں خود میں